آہندے نیں پئے وی تھوڑی جیہی کڑھائی کر دیو۔ دیو یارا کڑھائی اجیراں نوں۔ آ شکر اے، شکر اے۔ کل کون نے نا سیانتا نا۔ راتیں میں آیا نا، میں اک دو واری آوازاں دتیاں، مٹھی جیہی اکھ کھولی نے، تے کونی سیانتا کونی آ نے۔ اجی کھاسو کے؟ کجھ دل اے؟ کجھ دل کرنے پیا؟ الا الا، آہندے نیں پئے وی تھوڑی جیہی کڑھائی کر دیو۔ مہربانی کرو، تھوڑی کڑھائی کر دیو نے نا، تھوڑی ٹکور ہوسی نے۔ ایہہ کرنے آں کڑھائی۔ میں جسلے 1994-95 لاہور آیا نا، تے اتھے آ کے ریسٹورنٹ تے میں تکیا وی چکن کڑھائی۔ تے میرے ذہن چ ایہو وی ایہہ چکن کڑھائی ایہہ کے چیز اے؟ اساں جیہڑا کڑھائی گراں آہنے آں حلوے نوں، ایہہ کڑھائی کر لو جی۔ حلوہ، سوجی نا حلوہ جیہڑا نا، اوہنوں آہنے آں وی کڑھائی کر لو۔ کڑھائی توں مراد ایہہ ہونا اے۔ اتھے آ کے ایہہ چکن کڑھائی، میں کہیا ہیں، حلوے وچ چکن پائے نے؟ اوہ اتھے آ کے فیر مڑیاں دسیا، اوہ یارا چکن جیہڑا کڑھائی وچ تیار ہونا اے، اوہنوں چکن کڑھائی آہنے۔ فیر میرے ذہن چ آیا، اچھا، حلوہ کڑھائی چ گراں تیار کرنے آں، کڑھائی وچ ای ہونا اے نا تیار، تے تاں حلوے نوں وی اسی کڑھائی آہنے آں۔ تے اجیریں فیر اج آکھیا وی مینوں کڑھائی کر دیو۔ دیو یارا کڑھائی اجیراں نوں۔